اچھو پت سنا، کی حال چال آ؟ امی ابو ٹھیک آ؟ ہاں جی، شکر اے اللہ دا۔ چلو شکر ای چاہیدا۔ اچھا یار اچھو بیٹے، کچھ دناں توں نا بڑی ٹینشن جیہی بنی ہوئی اے۔ خیر ہووے چاچا، حکم کر۔ او پت توں صبر کر، مینوں شک پیندی اے حکم توں سن کے ویسے وی میرے نال دعا سلام چھڈ جانی اے۔ لے دس چاچا، ایہہ کیہڑی گل کیتی؟ شیما دی منگنی تے نئیں کرتی کتے؟ بریکاں لا، مرے لاش نوں گڑھتی دتی ہوندی آ۔ اچھا مینوں ایہہ دس، اک مشن امپاسبل آ، کریں گا؟ آہو، کر لاں گے۔ او جیوندا رہ پت، مینوں تیرے تے ایہی امید سی۔ چل آ، شیما نے چاہ بنائی اے، نالے چاہ پینے آں، نالے تینوں میں مشن دے بارے چ دسدا۔ لے وی اچھو بیٹے، جداں the mission چاچے نے دسیا، تیری آہ گڈی نالوں گندی حالت ہو جانی اے، میں تینوں دساں۔ تیرا وی اچھو حال ویسے کوئی نئیں ہوئے گا۔ شیما دے اک چاہ دا کپ پی کے تے توں چولے جیہے ہاں جی ہاں جی کردا رہیا چاچے اگے۔ چاچا وی تینوں جو جو مناؤندا گیا، توں مندا گیا وی چنگا بئی چاچا ٹھیک آ، میں کردا۔ چنگا، ہن کریں گا تے پتا لگو گا فیر۔ لے وی جگہ تے آ گئی، ایتھے ای رک جائیے۔ کوئی گل نئیں اچھو بیٹے، you can do it, you can do it. بس توں حوصلہ رکھ میرا بھرا، لتاں نہ پھلن دے، نہ اپنا ساہ پھلن دے، بس توں حوصلہ رکھ۔ سنائپر کڈھ تے آہ آؤندی پئی آ امریکہ دی آرمی فیر۔ جی جی، امریکہ دی آرمی، تسی صحیح سنیا بھائی۔ اج اچھو اڈائے گا امریکہ دی آرمی دیاں دھوناں۔ اج اچھو نے امریکہ دے سارے دھونے دھو دینے آ، جے اوہناں نے اچھو دے دھونے نہ دھوتے تے۔ اک دی تے دھون لاہ تی آ تے نال دے پتا نئیں سوک دے آ بناؤن، اوہناں نوں پتا ای نئیں۔ پتا کردے آں۔ او لے بئی ہل پئے، ہل پئے۔ لے وی اچھو میاں، او ہمت کر، ہن چھالاں نہ مار، سائیڈ تے ہو میرا بھرا۔ لے وی اچھو بیٹے، چھیڑ تے آپاں بھونڈیاں دے کھکھر نوں ای بیٹھے آں، ہن سمجھ لئیں سوجاں پین ای پین ہن۔ اوئے چاچا، تیرا ککھ نہ روے، توں کتھے اچھو نوں پھسا دتا؟ تیرے اتوں دی ٹرک لنگھے، توں رات ستا پیا ہوویں منجی دے اتے تے اٹھیں توں جنازے آلی چارپائی توں، بلکہ میں تے کہنا توں اٹھیں ای نہ، توں تے سدھا جاویں مڑ کے قبراں نوں۔ اوئے تیرا ککھ نہ روے، اوئے اچھو نوں کیہڑے رولیاں نوں پا تا؟ مینوں اک کپ چاہ دا شیما دے ہتھ دا کی پلا دتا، ایتھے مینوں بھیج دتا مڑ کے تھاں تھاں موریاں کرواؤن نوں۔ ایہہ چاچا چول مینوں کہندا سیگا صرف اک ٹینک ہونا تے دو امریکن آرمی دے بندے ہونے، اک ٹینک دے وچ ہونا، اک سائیڈ تے ہونا آ نال بھجیا جاندا۔ لے دس یار، ایتھے آیا مینوں ایداں لگن ڈیا وی ایہہ پتا نئیں ٹینکاں اتے برات لے کے چلے سیگے کتے۔ ایہہ تاں ایداں ودھی جان ڈئے آ جیویں پاکستان دا قرضہ ودھن ڈیا وا۔ میری تے سمجھوں باہر آ، پتا نئیں کدھروں نکلی آؤن ڈئے آ بئی ایہہ۔ لے وی اچھو بیٹے، تھوڑا جیہا پرسکون ہو، حالات دا جائزہ لے۔ مینوں شک پیندی اے کلا ٹینک رہ گیا۔ لو جی، میرے خیال نال ہن میدان صاف آ تے جا کے اچھو، او مر گئے وی آ، کتھوں فیر نکل آئے تن جنے یار۔ لے دس۔ لے وی ہن سکون ہو گیا۔ او پھٹے مونہہ تیرا، توں کتھے کھڑا لک کے، مینوں ڈرا ای دتا، چولا جیہا اکو ای تروہ سیگا۔ لے وی پت امریکہ آلیو، یاد تے کرو گے وی روہی دے وچوں اچھو آیا سیگا۔ میں ہن اپنے ہون آلے سوہرے دا گفٹ لواں تے نکلاں ایتھوں۔ السلام علیکم۔ وعلیکم۔ چنگا فیر میں چلدا فیر، ہیں۔ آہ چک لیو لاشاں لوشاں جیہڑیاں اچھو نے وچھائیاں سیگیاں، ہیں۔ ایہہ میوزیم دے وچ رکھیو، نال اتے لکھا دیو موٹا جیہا کر کے وی اچھو باندریاں آلا بدمعاش آیا سی اپنے سوہرے لئی گفٹ لین۔ تے جے ہن چاچے کرنل نے اچھو نوں رشتہ نہ دتا تے ایسے ٹینک دے اگے بنھ کے اوہنوں میں 21 گولیاں دی سلامی دینی آ۔